خواجہ غلام فرید رحمت اللہ تعالی علیہ اپنے آپ نو آدن آدن اٹھ جاگ فریدا اتے جھاڑو نے مسیح تو ستاد رب جاگ رہے تیری ڈاڑھ نوال فرید اب ولا جوان اٹھے آدھے او ہیک تیار دم سکے جڑا ہیک نوڈو کر جانے او کافر او مشرک رب جڑا ولیانو منے دے ہچا کیا کہ سبحان اللہ آگو رب آئے ہوئے آگو رب یا گوئی تا پتھر بھی دینا پیئے ابو چار دی مٹھی دے اندر پانڈ پتھر آگو اللہ دی توحید دا اقرار بھی کرے دا پیئے میرے محمد دی ختم نبوت دا اقرار بھی کرے دا پیئے لیکن استادی فاروقی صاحب یہ تو آدھا شاگرد آدھا ودے پتھر من گیا ہے پتھری نہیں منے دا آئے پتھر من گیا ہے پتھری نہیں منے دا آیا کہ جتائے نہیں منیا تے اللہ تینو ذلیل کر چھوڑے آکھو جڑے منے دے گن آکھو یار دے روزے دے اندر موجہ منے دے گن آکھو جڑے سدے پھر منن والے بولو آکھو جڑے بیدے پھر وہ بھی منن والے ایتا دیوبندی ویدہ پہ ایتا بریلوی ویدہ پہ ایتا اہل حدیث ویدہ پہ ایتا عرب دعاون والا عجب دعاون والا حبشی ہے افریقی ہے آکھو جڑا منے دا پیئے باب و سلام دوی جو سر سٹی ویدے آکھو دھیمے لہجے دنال میرے نبی دے بھی سلام پڑھتا ویدے نبی دے منن والا دے بھی سلام پڑھتا ویدے اگر ذوق اچ بیٹے ہو تو شیر سنا چنا آگو جا سبحان اللہ میں استادہ کنو چہرہ ہی واسے تھوڑا دیا توانے نال گالی کرنے آگو جا سبحان اللہ ہی واسے استادیہ بھی پڑھ دے راندن جگ سارے دا محبوب مدنی مٹھا ساری دنیا دے رحمت وڈے دا گیا جگ سارے دا محبوب مدنی مٹھا ساری دنیا دے رحمت وڈے دا گیا جڑے آدھے گئے نیڑے باندھے گئے سینے لاگے محمد رگے دا گیا نہیں سر تا ہمیشہ حالیں دے رسول زبان دے سبحان اللہ سبحان اللہ کو اکبر قربان ہو ونیا آکھو میرے نبی دے دروازے دے ہوتے تلوار والا آیا ہے آکھو عادل بن گیا ہے آکھو بکریاں چراون والا آیا ہے نبی دے دروازے دے ہوتے میں قربان ہو ونیا انس بن مالک بن گیا ہے آکھو تاجر آیا ہے صدیق اکبر بن گیا ہے آکھو مال والا آیا حیا والا بن گیا ہے پال آیا ہے حیدر قرار بن گیا ہے جڑا حیدر نو منے دے در اونچی سبحان اللہ سناوے جا یار کوئی کہیں نہ جماعت را کوئی کہیں نہ جماعت را لیکن میں علی نو سلام کیوں نہ کراں جڑا میرے مدنی دا جماعت را بن گیا ہے حکم گھر بھی نبی دیتا ہے دھیوی منے دے ہو جڑا نبی دی آل دا نہ کرے او میرے نال اللہ میں جا کے جا سبحان اللہ آگو گھر بھی نبی دیتا ہے بیٹی بھی نبی دیتی ہے بیٹیوں دیتی ہے آگو جدا آسمان دا سورج بھی حیا کریں دے بول آج یار تیرا مدخا دے اندر آج کوٹ تو دے اندر آج دھیلا مسئلہ چلدا بھی ہے بھائی مذاقہ کرے نا بیٹے کوئی گالی سندا بیٹے کوئی تنقید بیٹھا کرے دے لیکن سنو لوگو میرے مدنی کریم دے سامنے جڑے ویلے بچی آئی ہے جڑی غیر مسلم دی بیٹی ہے عتیق الحاتم دی پھین ہے حاتم دی بیٹی ہے قید ہو کے آئی کریے سونے نبی دے سامنے کریے آنکھوں حیاوے والا نبی سر مبارک دلے کے دے بیٹھے رحمت والا نبی آدھے میرے آپ بچی دے چہرے
تیری چادر کی ضرورت محسوس کرے دیا میرے مدنی کریم نے اے نال سختی نہیں فرمائی ایک صحابی آگے اللہ دے نبی کوئی گال نہیں اے تے کافر دی بیٹی ہے چنئی پیلی جناب کرو چنئی پیلی تے مجبور نہ کرو اے کوئی شدید دی بیٹی تے نہیں اے کوئی عمر دی بیٹی تے نہیں اے طلحہ زبیر سعد و سعید دی بیٹی تے نہیں اے تے کافر دی بیٹی ہے سنو نبی دا